تے نکے نکے ہاتھ جوڑ کے سکینہ نے خیمے جو باہر نکالے نے تے سکینہ پہ رو کے آخ دیئے بابا یا جیل نہ ہو جایا آجے کہہ دیئے بابا سکینہ مر جائے گی بابا یا جیل نہ ہو جایا آجے عرض کر دیئے بابا اجے تے میں رج کے بیکھی آئی نہیں اجے تے میں سینے لگی نہیں نہ لے کر دیئے بے گھوڑے آیا جے نہ آ جاؤیں میرا جاجائے عباس گیا نہیں آیا ہوں اجے میرا ویر اکبر نہیں آیا ہوں اجے میرا ویر قاسم نہیں آیا ہوں اجے اصغر نہیں آیا نہ آ جاؤیں نہ تے بابا رج کے بے کھئی نہیں تیرے امام گھوڑے تو زمین تھے آ گئے سکینہ نسینے نال لایا فرمایا سکینہ بیٹی چھپ کر جاؤ بیٹی صابروں دی بیٹی انج نہیں کری جاؤ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی انج نہیں کری جاؤ فرمایا سکینہ رونا بیٹی میں پانی لے کے آنا سکینہ جب مار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی بابا میں پانی نہیں پینا بابا نہ جایا جائے انہوں یا کوئی اکھیا کرانگی میں رومانگی چپ کھون کرائے گا مدینہ کی دے نال جاوانگی نہ کی دے سینے دے سوانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائے کہن لگی امی نال تے اصغر سو دائے فرمایا نہیں بیٹی تو چھوٹی ہے اے مدینہ دیا گلان ہے کربلا دے قانون بدل گئے نہیں ان تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک قبر چ میرے نال سوئے گا تیرے امام زمین تے آن لگے رابی لکھ دے کہ سفید رنگ دی جھولی ظاہریں ہوئی نالے آباد آئی آ جاوے پردیسی بچے آؤں بے میں چک لواں بے جھولی شالا جان تو زخنوں سارے جنہ لاش مٹی وچ رولی گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ تلاوت کی تھی رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ فرمایا اے ایمان والو نماز اور صبر کلو مدد طلب کرو آخر تے ارشاد فرمایا ان اللہ مع الصابرین فرمایا بے شک اللہ صبر والے دے نالے قرآن مجید فرقان حمیدی آیات بینات نو پڑھ دے جائیے تے کربلا دے میدان کردار حسین نو دیکھ دے جائیے اس طرح محسوس ہوندے کہ امام عالی مقام کربلا دے میدان ایک ایک قدم تے قرآن دی آیات دی تفسیر فرما رہے اسے ہی آیت نو سامنے رکھیے تو اللہ نے فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ صبر اور نماز کو مدد طلب کرو اللہ نے نماز تے صبر دو چیزاں دا کٹھا ذکر فرمایا مگر آخر تے فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر والے دے نالے کربلا دے میدان یزیدی بھی نماز پڑھ رہے تھے حسینی بھی نماز پڑھ رہے تھے او بھی اللہ دا نام لے رہے تھے او بھی اللہ دا نام لے رہے تھے ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آندا کہ پتہ نہیں یزیدی سچے نے کہ حسینی سچے نے تے قرآن دی آیت نے بند کر دی تھی فرمایا صرف نمازاں وال نہ ویکھیا جے فرمایا استعینوا بالصبر والصلاۃ نماز تے صبر کولو مدد کرو طلب کرو مگر ان اللہ مع الصابرین اللہ صبر والے دے نال ہے
کربلا سے نماز حسینی بھی پڑھ رہے تھے، یزیدی بھی پڑھ رہے، پر اللہ نے یہ نہیں فرمایا اللہ نمازیاں دے نالے، اللہ حاجیاں دے نالے، اللہ سخیاں دے نالے، فرمایا ان اللہ مع صابرین، اللہ صبر والیاں دے نالے۔ رب دسنا چاہتا ہے میں کل بھی حسین دے نال ساں تے میں اج بھی حسین دے نال ہاں۔ یزیدی نمازاں پڑھ کے ظلم کر رہے تے حسینی نمازاں پڑھ کے صبر کر رہے۔ شاہ جی دی زندگی تو صدقے نہ جاواں، جی دی زندگی صبر تو شروع ہو رہی تے نماز تے ختم ہو رہی۔ سبحان اللہ فرماؤ، زور لگا کے بولو سبحان اللہ۔ ان اللہ مع صابرین نے سارے فیصلے کر دیتے، فرمایا اللہ صبر والے دے نال۔ قرآن مجید وچ اللہ نے جدو صابرین دا ذکر فرمایا نا، فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ اللہ فرماتا جڑا صبر کرے نا اللہ انہوں بغیر حساب اجر دے گا۔ اچھا میں تے تسی صبر کریے تے رب سانو بغیر حساب اجر دے تے جڑا کربلا دے میدان تے صبر ہی بے حساب کر جاوے او دے اجر دیاں گنتیاں کون کرے؟ جڑا صبر ہی بے حساب کر جائے۔ ان اللہ مع صابرین، واہ حضور امام عالی مقام تو آنے صبر تو صدقے جائیے۔ وہ گھر چے ایک میت ہوئے تو لوگ بے صبرے ہو جاندے، وہ دے بیڑے چے 71 لاشاں دا ڈھیر لگیا تو بے صبرہ نہیں ہویا، صبر کری جا رہا۔ بلکہ جملہ ایک دوا کہ کربلا دے میدان جوں جوں شہادتاں ود دیا جا رہی ہیں میرے حسین دا صبر ود دا جا رہا ہے، جو لاشا ود دیا جا رہی ہیں او دا صبر ود دا جا رہا، اور خاندان دا ایک ایک فرد صبر دا پیکر بن کے بیٹھا ہے۔ او یار عورتاں چو صبر نہیں ہوتا، عورتاں چو دو چیزاں کدے کٹھیاں نہیں ہویاں، ایک ہمت تے ایک صبر۔ واہ زینب تیری عظمت تو صدقے جاواں، وہ آپ بھی صبر کر رہی ہے تو دوسرے کو بھی صبر کروا رہی ہے، وہ ویرانو تلقین کر رہی صبر کرے آجے۔ آخری ویلہ بھی جدو امام عالی مقام دا آیا اس ویلے کانٹتے ہاتھ رکھ کے جنہیں صبر دیا تلقینہ کی تیاں، او سیدہ زینب سلام اللہ علیہا ورضی اللہ تعالی عنہا۔ گرامی قدر حضرات آئیے آج انہا صابرین دے امامہ دے صبر دا تذکرہ کریے، انہا دے صبر دا تذکرہ کریے۔ انہا دیئے شان ہے کہ آج 10 محرم تو بعد بھی اسی انہا دے صبر دا تذکرہ کر رہے ہیں، اسی انہا دی مظلومیت دے نال لال انہا دے صبر دا ذکر کر رہے ہیں۔ انہا چو بے صبرہ کوئی نہیں، کسی نے پانی دی طلب نہیں کی تھی، کسی یزیدیاں کو لو پانی نہیں مگیا، اکھے جے پانی پینا ہوندہ تے مدینے تھوڑا سی، اسی کو پانی پیندے نہیں نہ کربلا دے میدان چاہے۔ گرامی قدر حضرات میرے امام نے کربلا چ ڈیرے لگائے، 2 محرم الحرام نو امام دا قافلہ جڑے ویلے کربلا دے میدان چ پہنچیا، ادھر یزیدی فوجے ادھر حسینی فوجے، امام علی مقام رضی اللہ تعالی عنہ نال 2 محرم تو لے کے 7 محرم تک مذاکرات ہوندے رہے۔ آخر 7 محرم نو پانی بند کر دیتا گیا تے یزید نے آکھیا پانی بند کر دیو، جدو حسین دا پتر اصغر تڑپے گا، حسین تڑپے گا، حسین دی سکینہ تڑپے گی، حسین تڑپے گا، جدو اولاد پیاس نہ بل بلاوے گی، حسین مجبور ہو کے تے میری پھر بیعت کر لوے گا۔ پر امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فرمایا تسی ظلم کر دے جاؤ، اسی صبر کر دے جاواں گے، تسا پانی بند کر دیتا ہے، اسا روزہ رکھ لے آئے، اسی ثواب کما کے جاواں گے۔ انہاں روزہ رکھ کے ثواب کمانا شروع کر دیتا، ویلا گزرتا جا لیا۔ 9 محرم دی رات آئی، نوجوانوں جڑے ویلے ساری رات اللہ والے نے اللہ دی یاد وچ گزاری، انہاں دے خیمے چ پانی مک گیا، کھانا مک گیا، نہ قرآن مکا تے نہ نماز مکی، نہ تلاوت قرآن دی مک رہی تے نہ قرآن پاک، نمازاں دے اندر بھی قرآن دی تلاوت ہو رہی، سجدے اللہ رب العزت دی تسبیحات بیان کی دیا جا رہی ہیں، وقت گزردا جا رہا، آخری مذاکرات ہوئے تو ابن سعد نے اکھیا حسین 10 یزید دی بیعت کرنی کہ نہیں؟ آپ نے ارشاد فرمایا اگر نہ کرن تھے کہنے لگا پھر جنگ ہوئے گی۔ آپ نے ارشاد فرمایا دسو تو ہاڑی شرط کیے، کہنے لگا شرطاں اوئی نے جڑیاں مدینے وچ سن، فرمایا جواب بھی ہوئی جڑا مدینے وچ سی،
جواب بھی ہوئی جڑا مدینے وچ سی پتہ لگیا کہ آخری وقت تک بھی میرا حسین مجبور نہیں ہویا فرمایا جواب ہوئی جڑا مدینے دیتا سی آج بھی انکارے محمد دین دے باغی دے ہاتھاں حسین اپنے ہاتھ نہیں دے سکتا میں محمد عربی دے دین دے غدار نو ووٹ نہیں دینا بھائی یزید ووٹ ہی تے منگدا سی حسین دا ووٹ مل جائے فرمایا پتر کو ہاں دے مانگا دین دے غدار نو ووٹ نہیں دے مانگا حسین نے بیعت نہیں کی تھی نہیں ووٹ دیتا گرامی قدر حضرات پھر بارو باری سارے ہی ٹر گئے اس حسین دے حوصلے تے صبر کی سناواں جنہوں عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو ایتھے ملے ایک بازو اوتھے ملے وہ جڑا کربلا دے میدان چ ویراں دے بازو تے پتراں دیاں بوٹیاں پہ کٹھیاں کردا ہے اس حسین دے حوصلے تے صبر ویکھ گرامی قدر حضرات ڈولے نہیں 56 سال 5 مہینے تے 5 دن عمر سی کربلا دے میدان چ امام حسین دی روایات چاہتے کہ آپ دے جسم مبارک دا ایک وال بھی سفید نہیں سی اتنے طاقتور سن امام حسین سارے جسم دے وال 56 سال دی عمر اجے سارے وال کالے سن پر جدو اکبر دی لاش چکن لگے نا تے غم تے دکھ نہ سارے جسم دے وال ہی چھٹے ہو گئے سیدہ شہربانو حضرت بی بی زینب خیمے چ ویکھ کے رون لگ پئیاں تے حضرت بی بی زینب فرما دیا بھابی شہربانو او ویکھ میرا ویر اج بڑھا ہو گیا اج میرے ویر نو پتراں دے غم بڑھا کر گئے پھر بھی نہیں ڈولیا حضرت عباس علمدار دا اتنا اچھا قد سی علی دا پتر ایڈا جنا تے جبان سی کہ تاریخ کربلا دی کتب وچ لکھیا کہ حضرت عباس علمدار جدو عربی نسل دے سرخ رنگ دے گھوڑے تے بیٹھ دے سانا وہ جڑا گھوڑا آپ بڑا قداور ہوندا ہے حضرت عباس جدو او دے تے بیٹھ دے سان تے پیر زمین تے لگ دے سان ایڈا عباس علی دا پتر جنا تے جوان سی پر او دی لاش بھی حسین نے اٹھا لی پھر بھی نہیں ڈولے علی اصغر دے حلقے جو تیر لگیا جڑا 3 منہ والا تیر سی تو میرے امام نے پورا زور لگا کے جدو علی اصغر دے حلقے جو تیر کھیچیا نا تے تیر دے نالی اصغر دے حلق دیاں ساریاں رگاں بھی باہر آ گئیاں پھر بھی نہیں ڈولیا امام علی مقام دے پتر دے حلقے جو خون دا فوارہ نکلیا آپ نے خون پکڑیا تے آسمان وال سٹن لگے آسمان رو پیا زمین وال سٹن لگے تے زمین رو پئی اکھیا حضور یہ آسمان وال سٹو گے تے قیامت تک آسمان تو پانی نہیں برسے گا زمین نے اکھیا جی اصغر مظلوم دا خون میرے تھے آگیا نا ساری زندگی قیامت تک میں سبزہ نہ اگا سکاں گی میرے امام نے اپنے اصغر دا خون اپنے جسم اقدس تے مل لیا میرے امام علی مقام اصغر دا متھا چمیا سکینہ دا دوپٹہ اصغر دا چہرے تے دیکھے خیمے چ لے کے آئے تے سکینہ دوڑ کے آئی آکے اصغر نو اٹھا کے کدے خیمے چ دائیں جاوے تے کدے بائیں جاوے سیدہ زینب فرما دیا سکینہ بیٹے کی پہ کرنی ہے تے کہنے لگی پھو جان 3 دن پیاس نہ روندہ رہے ہے پانی پی کے چپ کر کے سو گیا ہے لوری دنیا کے درے اٹھ کے روے نا امام علی مقام نے پتر نو بیٹی کو لے کے سینے لگایا تے متھا چم کے فرمان لگے سکینہ تیرا اصغر ویر ہن کدے بھی نہیں روے گا اصغر دا خالی پگھوڑا بیک کے مانو غش آ جاتے نے پر امام میں تیرے حوصلے تو صدقے جاواں پھر بھی نہیں ڈولے خیال آیا اصغر صبح دیاں سارے دیاں بوٹیاں ہو گئیاں میں کسی دی قبر بھی نہیں بنائی وہ یار غریب تو غریب دا پتر بھی مر جائے نا کچھ 4 لوگ جنازے نو کندھا دیتے آئی جاندے نے وہ حسین کتنا کربلا دے میدان وچ صبر دا پہاڑ بن کے کھڑا ہے وہ یار وہ دے نال وہ دے پتراں دے جنازے چکن واسطے کندھا دین بھی کوئی نہیں آ رہا وہ کسے دا کوئی مر جائے سارا پنڈ تے محلہ شام نو دے گھر افسوس کرنا دے وہ دے پتراں دیاں لاشاں دے ڈھیر لگے ہوئے نے وہ دے نہ کربلا دے میدان چ افسوس کرنے والا بھی کوئی نہیں افسوس کرنے والا بھی کوئی نہیں امام علی مقام اصغر دا متھا چمیا فرما تیری قبر نہ بنا جاواں امام اپنے پتر نو اٹھا کے کربلا دی تپدی ریت تے لٹایا ایک نکی جی قبر کھودی تے کدے قبر ول ویکھدے نے تے کدے اصغر ول ویکھدے نے تے قبر نو پکار کے فرما دے قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی میرے امام نے پتر نو اٹھا کے تپدی ریت چ لٹایا ہن ایڈی گرم ریت پتر دے چہرے تے پاواں نو جی نہ کرے تے متھا چم کے نا تے کان چ فرما دے اصغر بیٹا قبر چ کلے
بچیاں ڈر کے رومی نہ میں تیرا بابا تیرے پیچھے پیچھے پہ آئے ہونا. میرے امام نے گرم ریت کربلا دی اصغر دے چہرے تے ڈال کے قبر بنائی. اٹھ کے نہ تے آپ نے جھولی جھاڑی, جھولی جھاڑ کے مدینے وال منہ کیتا تے فرما دے ان الطیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم. فرما دے ہوائے جے تیرا مدینے چو گزر ہوئے میرے نانے نو میرا سلام آکھیں تے آکھی سونیا سارے وعدے پورے ہو گئے تو میرے تو ایک پتر قربان کیتا میں تیرے سے سارے پتر ہی قربان کر دیتے نہیں. اصغر دی قبر بنا کے میرے امام خیمے والا ہے. آپ نے دیکھا کہ خیمے دے باہر ایک عجیب شکل دا انسان کھڑا ہے. قریب آ کے فرمان لگے تینوں نہیں پتا ہے محمد دیاں دیاں دے خیمے نے اندر رسول اللہ دی آل دیاں خواتین اندر رسول عربی صلی اللہ علیہ وسلم دیاں پردہ دار دیاں تے بہواں بیٹھیاں نے. تو کون ہے ساڑھے خیمے دے قریب آئے ہیں؟ انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپال میں انسان نہیں میں جنات دا سرداراں, میرا نام ظفر جن ہے. او جڑے جنات نے تواڈے نانے کو قرآن سن کے کلمہ پڑھیا میں انہاں دی اولاد چواں. فرمایا ظفر کی طرح ہیں. عرض کی تھی سونے ہاں تیرے پتر پیاسے مردے ویخ کے جنات دیاں بھی چیخا نکل گئی. سارے جنات نمائندہ بن کے آیا یہ اجازت دے وہ تے میں کوئی مدد کراں. فرمایا تو کی کر سکنا ہے؟ عرض کردہ سونیا تیرے نانے دا صدقہ ربینیاں طاقتہ دیتیاں نے. او نہر فرات دے پانی نو جا کے کندہ لگاواں نا تے نہر دے پانی دا رخ تیرے خیمے والا موڑ دیواں. امام نے پھڑ کے سینے لگا کے فرمایا جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیے نا او دے موڑیا تے میں کھیڑ دا رہا ہوا. فرمایا تو تے کندے دی گل کرنا ہے میں انگلی دا اشارہ کرانا اشارہ کرا پانی اپنی ہاتھاں توڑ کے میرے خیمے دے وچوں گزر کے جاوے. تے ظافر نے عرض کی تھی لاجپالا جے طاقتاں انیاں تے پتر پیاسے کیوں مروالے نہیں؟ آپ نے فرمایا میں کو کربلا مدینہ تو پانی پینا آیا. فرمایا جے پانی پینا ہوندہ تے مدینہ کیوں چھڑ دا مدینہ پانی تھوڑا سی. انہیں عرض کی تھی لجپال دیا دو ترے آپ پھر جاندی بار امت نو دس نہیں جاندے کربلا کی کرن آئیو کی کرن آئیو. سینے لگا کے فرمان لگے جو کچھ ہوندہ ہون دے آئے پرواہ نہیں اپنے آپ دی. جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی. میں روایا نہ رواں گل رے رسول پاک دی. میرے نال مل کے ذرا کربلا دا آخری ویلائی نوجوانوں مل کے میرے نال پڑھئے میرے حسین دا مقصد کی سی کہ میں رواں یا نہ رواں گل رے رسول پاک دی. میں رواں یا نہ رواں گل رے رسول پاک دی. اور قاسم عباس دیکھے بھی نہ سید ہار جاؤ تیرا دیتا تینوں دیتا تیرے تو پار آؤ تیرا دیتا تینوں دیتا تیرے تو پار آؤ. اللہ نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا. اللہ فرماتا جانو اللہ حکم دیندا ہے جدی امانت ہوئے انہوں دے دے آج جدی امانت ہوئے انہوں ہی دے دے آج. عرض کی دی اللہ اکبر تیری امانت سی میں تینوں دے دیتا. قاسم تیری امانت تینوں دے دیتا. اصغر تیری امانت میں تینوں دے دیتا. عباس تیری امانت میں تینوں دے دیتا. نالے عرضاں کر دینے تیرا دیتا تینوں دیتا تیرے تو بار آؤ. قاسم عباس دیکھے فینا سید ہار آؤ تیرا دیتا تینوں دیتا تیرے تو بار آؤ. بھائی سارے پڑھو تیرا دیتا تینوں دیتا تیرے تو بار آؤ. آقا تیرا دیتا
تینو دیتا تیرے اتوں وار تیرا دیتا تینوں دیتا تیرے اتوں ہی واریا واہ حسین تیرے حوصلے خیمے دے اندر آئے نا تے جھاتی ماری تے زین العابدین تو علاوہ کو مرد نظری نہ آیا محمد عربی دا سارا باغ اجاڑ دیتا ظالمان میرے امام علی مقام جدو آپ تیار ہومن لگے نا بارو باری سارے ٹھر گئے مڑوار حسین دا آیا آپ نے جبہ پہنے آتے بہن زینب قریب آکے کہندی ابیرہ جبہ کیڑائی فرمایا ابیر حسن نے پہنے آسے سر تے دستار رکھی تے زینب پوچھ دیا دستار کیڑی ہے فرمایا بن کے نانا میں راج کرن گئے سان پٹکا بدے آتے پوچھے حضور پٹکا کیڑا ہے فرمایا میرے ویر حسن دا پٹکا ہے تلوار ذوالفقار مولا علی دی پکڑی نا تے بین متھا چم کے کہہ دیئے انج لگتا جی میں شب اسرا دا دولا میراج کرنے چلے آئے ایڈا سونا پہ لگنا ہے انج لگتا جی میں شب اسرا دا دولا میراج کرنے جا رہا نوجوان امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھیا فرمایا میں چلے پردے دا خیال رکھی تے صبر کری سیدہ زینب ایک کے فرما دیا ویرہ پیار انج پیا کرنا جی میں آخری واری کری دے فرمایا ہاں زینب ان حسین دا آخری پیار سمجھی میرے امام نے بہن دے سر تے ہاتھ رکھیا بہنہ تے بیٹیاں والے ہو او بڑا یوکھا تے ڈاڈا ویلا سے امام علی مقام نے فرمایا زینب میں علی دا پتر ہاں تو بھی زہرہ دی بیٹی ہیں اپنے پردے دا انجی خیال رکھی کہ رہن دی دنیا تک یادوں سلامت رہن عرض کر دیا ویرہ تو نیدے تے قرآن پڑھ کے دسی تو علی دا پتر ہے میں پردہ کر کے دساں گی زہرہ دی بیٹیاں جدو ممبرہ تے بے کے لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گے فرمان لگے تو اس ماں دی بیٹی ہیں جدے دروازے دے اولے جبریل کھڑا نبی پاک بے کے فرمایا جبریل تے جبریل اولے ہو کے عرض کی تھی سونیا کیویں آما تیری بیٹی زہرہ بیٹھی ہے میرے آقا فرما تو تے فرشتہ تو تے آجا تے جبریل اولے ہو کے عرض کی تھی سونیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ ہے اسی اس ماں دے بیٹے تے بیٹیاں پردے دا خیال رکھی سیدہ زینب فرما دیا ویرہ فکر ہی نہ کر سونیا میرے صبرہ دے اندازے اتھو لگا کہ سونیا تو تے پتر دین تو وار کے چلے آئے میں تے پتر ویر تو وار کے چل لی ہاں فرمایا میرے تے دو ہی سن تیرا تے زندہ روے زین العابدین ادھے تو ویرے چو تیری نسل ٹور پوے گی پر میں تے اپنی نسل ہی کربلا مکا چلیاں میں تے نسل مکا کے چلیاں میرے تے دو ہی لال سن وہ بھی تیریاں ظلفہ تو وار دیتے سونیا میرے صبر دیاں گلہ نہ کر نہ تینوں صبر کر کے بکھاواں گی میری ملت نوجوانوں جے لکھاں سلام نے نا حسین دے سجدیانوں تے کروڑاں سلام نے زینب دے سجدیانوں کروڑا سلام نے زینب دے سجدیانوں جنہیں سارا کچھ ہی کربلا چوار دیتا سارا کچھ اس زینب نے وار دیتا گرامی قدر حضرات میرے امام سیدہ زینب نو مل کے حضرت بی بی شہر بانوں کو لائے فرمایا تو ایران دی شہزادی سے انج کر اپنی اولاد نو نال لے پتر نال لے چپ کر کے تے آپ نے ایران چلی جا تو اتھو دی شہزادی سے واپس چلی جا اج حسین کل سوائے موت دے کچھ نہیں عرض کی تیلہ جبال اس موت دے پچھے جنت دا مالک پہ نظری آدھے آخری بلے قدمہ تو جدا نہ کرے آجے عرض کر دیا میں تے ایک ملک دی شہزادی ساں تو تے دو جہاں دا شہزادہ ہے
سونے تو تے دو جہاں دا شہزادہ ہے امام سیدہ سحر بانو نو بھی نے عرض کی تھی حضور جی میں ایتھے نار رکھے آجے حشر نو تے جنت بھی نار ہی رکھے آجے میرے امام ٹورے ٹورے زین العابدین دی خیمے چاہے بے ہوش پتر نو جگایا اٹھ کے تے زین العابدین دروازے وال دوڑے تے دروازے چ ڈگ پے امام حسین چکے تے چار پائی تے او چمڑے دا جڑا بستر سی او دے تے لٹایا نا تے زین العابدین نے عرض کی تھی بابا تسی نہ جاؤ تو ہڈ تو پہلے میں جاواں گا جوان پتر دے ہوندیاں باپ ٹر جائے میرے کولو تو ہڈ سر دی دستار ڈگ دی نہیں ویکھی جانی فرمایا پتر زین العابدین اج تیرا حصہ کوئی نہیں عرض کی تھی بابا جد سارے کچھ نہ کچھ وکھا لین گے میں دادی نو کی وکھاواں گا فرمایا پترا او تیراں دے نشان وکھان گے تو زنجیراں دے نشان وکھا لیں عرض کی تھی کچھ تے میرا کربلا دا حصہ چھوڑ جاؤ فرمایا جدو میرا گھوڑا خالی آئے نا میری سکینہ بابا بابا کہہ کے رونا ہے انہوں پھڑ کے سینے لگا لیں تے انہوں پیوہاں والا پیار دے دے میں چاہ تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا میرے امام سارے نے مل ملا کے نکل لگے نا آکے گھوڑے تے بیٹھن لگے تے اچانک ایک خیمے جو آواز آئی حضور امید آواز تا نہ جایا جے میرے امام نے مڑ کے ویکھیا تے آواز حضرت بی بی رباب دیئے گھوڑے تو اتر کے تے آپ حضرت بی بی رباب دے خیمے بچ آئے فرمایا میں نے کیوں بلایا میں تے سارے نے ودیا کر کے ٹورے ہاں میں تے سارے نے مل کے جا رہے ہاں عرض کی تھی لجپال او ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی ہے ہن جمعہ پڑھنا آن والے ہو وہ میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ وہ جڑی شہزادی سی مدینے دی جن کدے دکھ ویکھے نہیں سن وہ بچی مدینے ان ٹری 450 کلومیٹر دا سفر کر کے وہ مکہ پہنچی وہ تھک گئی پر روئی نہیں وہ مکہ تو ٹری کربلا تک آئی وہ نہیں روئی کربلا چ ڈیرے لگے وہ نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا بچی نہیں روئی 10 محرم تک پیاسی رہی اور نہیں روئی وہ دے سامنے عباس چاچے دے بازو کٹے گئے اور نہیں روئی وہ دے سامنے وہ دے ویر اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے وہ بچی نہیں روئی قاسم دیاں پسلیوں دے سامنے ٹوٹیاں وہ نہیں روئی اصغر دے حلقے چ تیر بھی لگ گیا وہ نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہاں جب میں رو پئی نا ابو رو پینے نے وہ نہیں چاہتی میرے ابو رون تیاں کو باپ روندے نہیں ویکھے جاندے وہ نہیں روندی کدرے ابو نہ رو پین پر جدو ابو ٹرے نا تے او دے زبط دے سارے بندنی ٹوٹ گئے وہ جڑی بچی صبر دا پہاڑ بن کے بیٹھی سی نا وہ چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی تے ماں نے عرض کی تھی حضور سکینہ نو ہوش کر آ جاؤ سینے لگا کے نا تے گودی چ لٹا کے تے تھپکی دے کے فرماندے نے اٹھ سکینہ بیٹی جاندی باری بابا تے ویکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی بابا نظر ہی نہیں ہونے جاؤ کسے باپ دی قدر پوچھنے کسے یتیم کو پوچھو بچہ بازار چو بابے نل گزرے نا انہوں انج لگتا سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نالے کو کسے دے بچے نو چھڑک مارے تے بچہ کہندا میں ابو نو دساں گا کیونکہ وہ دا ابو جو زندہ ہے وہ کہندا ابو نو دساں گا تیاں دے مان پیو ہوندے نے کوئی چھڑک مارے تے باپ کہندا نہ چھڑک مارو میری بیٹی نو او میری تی نو نہ چھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے اس ویلے تیاں دے مان پیو ماتے بد دے تے دیاں کہندیاں ربا میرا باپ جوندا ہی رہے نوجوانوں میرے امام سکینہ نو پیار کر رہے تے شمر دی آواز حسین باہر آ میرے امام سکینہ نو زینب دی گوچ لٹا کے فرمایا میں چلے ہاں میری سکینہ دا خیال رکھے آجے اور لوگوں پتہ نہیں امام نو حسین نو اپنی بیٹی سکینہ نال کنا کو پیار سے کہ خیمے جو نکل دیا آخری وصیت فرمایا میری سکینہ دا خیال رکھے آجے امام ٹورے نا تے سیدہ زینب فرما دیا میرا حوصلے نہ جا میں تیری سکینہ نو انج پالاں گی میں تیری قبر تے جھاڑو دیا کراں گی سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی میرے امام سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری سواری ٹورے نا تے سواری دے کانج فرما دے میں نو صبح دا پتہ تو لاشاں چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ایک بار میں نو کربلا لے جا ہن میرے بعد کوئی سوار نہیں آوے گا سواری آسمان بل بے کے عرض کی تھی یا اللہ ہن گل وفاواں تے آ گئی ہے تینوں واسطہ محمد عربی دا
جو زبان دیتی ہے تو 2 گھڑیاں بولن دی توفیق دے گھوڑے عرض کی تھی سونے میں ٹرتے پاواں پر کھویں ٹراں مڑ کے پیچھے تے ویکھو میرے امام نے گھوڑے تو مڑ کے ویکھیا کہ سکینہ نو ہوش آ گیا او پردہ دار سیدزادی خیمے دی اوٹ چ پردے چ کھڑی ہے تے نکے نکے ہاتھ جوڑ کے سکینہ نے خیمے چ باہر نکالے نے تے سکینہ پہ رو کے آخری ہے بابا یا جیل نہ جایا جے کہندی ہے بابا سکینہ مر جائے گی بابا یا جیل نہ جایا جے عرض کر دیے بابا اجے تے میں رج کے بیکھی آئی نہیں اجے تے میں سینے لگی نہیں نلے کہندیے وے گھوڑے آیا جے نہ جاویں میرا جاجا عباس گیا نہیں آیا اجے میرا ویر اکبر نہیں آیا اجے میرا ویر قاسم نہیں آیا اجے اصغر نہیں آیا نہ جاویں نہ تے بابا رج کے بیکھی نہیں تیرے امام گھوڑے تو زمین تھے آ گئے سکینہ نو سینے نال لایا فرمایا سکینہ بیٹی چپ کر جاؤ بیٹی صابروں دی بیٹی انج نہیں کری جاؤ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لیں کہن لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی انج نہیں کری جاؤ فرمایا سکینہ رونا بیٹی میں پانی لے کے آنا سکینہ جب مار لیا کہن لگی بابا نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی میں بابا بغیر نہیں رہ سکتی بابا میں پانی نہیں پینا بابا نہ جایا جائے انہوں یا کوئی اکھیا کرانگی میں رومانگی چپ کھون کرائے گا مدینہ کی دے نال جاوانگی نہ کی دے سینے دے سوانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائے کہن لگی امی نال تے اصغر سو دائے فرمایا نہیں بیٹی تو چھوٹی ہے اے مدینہ دیا گلان ہے کربلا دے قانون بدل گئے نہیں ان تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک قبر چ میرے نال سوئے گا سکینہ جفا مار کے روئی جا رہی کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جاؤ یتیم کنوں نے آنکھ دے نہیں فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے سکینہ یتیم ہو چلی ہے بابا یتیم کنوں آنکھ دینے فرمایا سکینہ نجیدہ باپ مر جائے او بچہ یتیم دائی سکینہ گھٹ کے جب مار لیا کہن لگی بابا میں نہیں جان دینا بابا منو یتیم نہ کرے آجے بابا میں یتیم نہیں ہونا بابا یتیم تے نکران چھپے کے روندے بابا یتیم دیواران لگ جاندے بابا یتیمانو پوچھ دائی کوئی نہیں بابا جنہ بھی دے باپ مر جان او تے ویران کھلے ہوندیاں میں کتے جاوانگی ویر بھی کوئی نہیں میرے امام سینے لکھے روئی جا رہے او لوگوں صبح کماتے جاندے او آنے بچے لتانو چھمٹ دینے ماما کھچ کے اتار دیاں بچیاں دیاں چیخا نکل جاندیاں نے ساڑھے بچے نو پتہ ہوں دا شام بلے بابا آ جانا او پھر بھی روندے نے او کیویں روئی ہوئے گی جنو پتہ بابا ہونے کوئی نہیں سکینہ کھندیے بابا میں نہیں جان دینا امام نے فرمایا زینب باہر آؤ سکینہ نو خیمے چلا جاؤ کدرے آؤ سامان پھٹ کے زمین تے نہ آ جائے سید زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہن لگی پھپھی اماں رج کے بابا ویخ لین دے تینو ویر نہیں لبنا منو بابا نہیں لبنا سید زینب خیمے والا کے جا رہی ہوں فرما دیا نے شالا مرنا کوئی ویر کسے دے تینا ہون نمانیاں دینا جس بین داؤ
پیر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام سکینہ نو روندیاں چھڑ کے کربلا جا رہے فرما دے نے ربا کس نو بول سناواں اے درد دلیں دا سارا کون ہوئے اج دردی میرا تے درد وڈان والا نوجوانو جڑے ویلے امام تے تیران دی بارشیں ہو گئی میرے امام زمین والے آن لگے رو کے خیمیاں والے ویکھے آئی شمر کہندہ رونا کیوں ہے پتران تے بھی نہیں رویا فرمایا ظالمو رونا عباس نے ڈگ دیا میں نوے آباد ماری اکبر نے ڈگ دیا میں نوے آباد ماری قاسم نے ڈگ دیا میں نوے آباد ماری نکی نوے آباد مارا او ظالمہ میرا بیڑا ہی اجاڑ دیتا آجے تیرے امام زمین تے آن لگے رابی لکھ دے کہ سفید رنگ دی جھولی ظاہریں ہوئی نلے آباد آئی آجاوے پردیسی بچے آؤ بے میں چک لواں بیچ جھولی شالا جان دو زخنو سارے جنہ لاش مٹی وچ رولی پھر سارا بدن حسین سخی داؤ کہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تقیدے نیند نماز کلوتا اچھا بولو سارے اچھا بولو اسی فجر پڑھن جائیے تے ظہر تو پہلے گھر آ جانے اسی ظہر پڑھن جائیے تے عصر تو پہلے گھر آ جانے عصر پڑھن جائیے تے مغرب تو پہلے تے مغرب پڑھیے تے عشاء تو پہلے گھر آ جانے پر او دی قدرت نو منظور سی کوئی ایک انج دا بھی نمازی ہو گئے جیڑا آوے پر جاوے نا حسین نے پھر کربلا دے میدان تے سجدے چ سر رکھیا تے عرض کی تھی دو قرضے سن میرے تے ایک محمد عربی دے سجدے دا تے ایک میرے اپنے سجدے دا عرض کی تھی نانا میں تیرے سجدے تے سوار ہویا تے تساں سر چک لیا پر آج حسین تیرے واسطے سجدہ کر لگا تساں تے چک لیا پر میں نہیں چکا گا دوسرا آسمان بل بے کے عرض کی تھی ربا یہ تیری آئی منشا ہے کہ انجدہ نمازی بھی ہوئے جڑا سجدہ تے کرے پر سجدہ جو سر نہ چکے لے تو آکھیا سی سجدہ کرتے میں تیرا قرب دیواں گا آج تو قرب نہ مقامی میں سجدہ نہیں مقاندہ او میری ملت دے نوجوانوں قیامت نو ہر کسی نے اس حالت اٹھنا ہے جس حالت چو مرے گا بیمار بندہ بیماری دی حالت ہے جڑے ایکسیڈنٹ نہ مر گئے وہ ایکسیڈنٹ دی حالت چ اٹھ جان گے وہ جڑے سجدے چ مر گئے سجدے چ اٹھن گے تے قیامت نو کیسا منظر ہوے گا میں تے تسی تے ساری دنیا قبراں چ اٹھے گی حسین سجدے چ اٹھے گا اس سجدے چ اٹھے گا اس سجدے چ اٹھے گا او دے سجدے نو کروڑاں تے لکھاں تے ارباں تے خرباں تے بے شمار سلام کراں میری ملت دے نوجوانوں نے سجدہ کیتا تے آکھیا سبحان ربی الاعلی تلوار چل گئی تے سجدے چ سر قربان کر دیتا او تو آواز ای حسین جے تو میرے سجدے واسطے جان قربان کر چھڈی نا تے تیرا میرا وعدہ رہیا مسجداں لوگ میری عبادت لئی بناون گے پر جے اوتھے ذکر حسین دیاں محفلاں نہ سجا دیواں مینوں رب کون آکھے گا
مسجد خدا دی عبادت لی بنیاں تے آ ویکھو مسجداں چ بیٹھ کے اج ذکر حسین ہو رہے، یہ او دے سجدے دا کمال ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔